ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی بلے دا بلا نہیں، متھے پھلی ضرور۔ باہر دے ملکاں دے وچ ساڈیاں عزتاں قدراں کی رہ گئیاں نیں؟ بندے دسدے پئے ہن بھئی منڈیاں نے دھکے ٹیڑھے کھا کے تے خرچے کر کے باہر دے ملکاں چ گئے نیں۔ اوہ آہندے ہن بھیڑے سائے لے کے تے ہن ساڈے ملکاں چ آ گئے نیں، ہن ساڈے سائے وی بھیڑے ہو گئے نیں۔ ایہہ اوہی ملک پاکستان ہے۔ بھئی پاکستان دا مطلب کی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے ہن ساڈے سائے وی بھیڑے پئے لگدے نیں۔ ایہہ ساڈیاں آودیاں کمزوریاں نیں۔ جے ساڈے ملک دے وچ غریباں نوں مزدوریاں وادھو ہوون، پڑھیاں لکھیاں نوں نوکریاں دیون، تے باہر جا کے تے باہر دے ملکاں دی سانوں گلاں سنن دی کی لوڑ ہے؟ تے اوتھے ساڈیاں عزتاں دیاں سانوں گھٹاون دی کی لوڑ ہے؟ ساڈیاں قدراں گھٹ گئیاں نیں ایتھے نہ کم ہون دی وجہ توں۔ تے بجٹ ہین تے اوہ ویکھو بھئی نہیں پتہ، مہینے بعد بدلیندے نیں، 6 مہینے بعد، کوئی طریقہ کوئی نہیں۔ تے باہر دے ملکاں دے وچ ایہہ نظام ہے تاں اوہ ملک خوشحال نیں، تے سانوں کوئی نہیں پتہ، بس جھوٹ میٹ ہے، اوہ اسی کھادی جانے آں۔ تے شرماں ہن اوہ ساڈیاں اونج ہی ڈب گئیاں نیں۔ اوہ جیویں کوئی بندہ سی تے اوہ ونڈیندی پئی دال لئی جاندا کولا بھر تے، تے راہ جاندیاں ٹھڈا ہویا، دال ڈل گئی تے بہہ تے کھاون لگ پیا۔ اوہ بندہ لنگھیا، اس آکھیا بھئی ڈلی دال کھاندا پیا؟ آکھیا، اسی ڈول ڈول کھانے آں۔